مہربانی جڑے بھائی بہر کھڑے ہو بڑے ادب دے نال احترام دے نال پیار دے نال محبت دے نال تواڈی خدمت گزارش کراں گا پنڈال تشریف فرما ہو جاؤ بڑی مہربانی بھائی جان اور جناب محترم پیر طریقت پیر محمد علی اتاری شاہ صاحب جتھے بھی نے میں بڑے ادب نال گزارش کراں گا سٹیج دی زینت بنن سٹیج دی زینت بنن بڑے ادب نال گزارش کراں گا پیر محمد علی اتاری صاحب سامعین محترم ایک کی شعر پڑھ کے استاد نوں دعوت کتاب دین لگا محبت نال کہہ چھڈو سبحان اللہ اگر استاد دا خطاب سنن تے دل تے چا کیا کو سبحان اللہ زلفاں دی زنجیر بڑھا کے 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 دو جگ دی تقدیر بڑھا کے دو جگ دی تقدیر بڑھا کے دو جگ دی تقدیر بڑھا کے قلم دواتا بن چھڈ جانے قلم دواتا بن چھڈ جانے قلم دواتا بن چھڈ جانے رب تیری تصویر بڑھا کے قلم دواتا بن چھڈ جانے قلم دواتا بن چھڈ جانے رب تیری تصویر بڑھا کے وہ بلے شادی رات آ چھٹی بلے شادی رات آ چھٹی پچھتاوی نہ پیر بڑھا کے پچھتاوی نہ پیر بڑھا کے وہ رب قرآن بھی نازل کیتا ہے سونے دی تقریر رب قرآن بھی نازل کیتا ہے سونے دی تقریر بڑھا کے جرنگا والے درنگ نہ ہوندا قسم خدا دی اے انگ نہ ہوندا جباہو میرا نہ ڈیرے لیندا تے وسطا ایڈا اے جنگ نہ ہوندا اے شمع سارے نہ جسا اپنا جہاں تے کوئی بھی تنگ نہ ہوندا جے تیرے دل چی سونا وسطا تسینہ تیرا بھی تنگ نہ ہوندا دعوت خطاب سرمایہ اہل سنت فقر اہل سنت مجاہد اہل سنت عالم بعمل مناظر اسلام مفتی اعظم پاکستان پاسبان مسلک امام احمد رضا ساڈے مسلک دی پہچان سنیاں دی جان حضرت علامہ مولانا عبدالحمید چشتی صاحب آپ کھانے وال میں بڑے ادب دے نال احترام دے نال پیار دے نال محبت دے نال مودت دے نال آپ دی خدمت دے وچ گزارش کراں گا کہ اپنے نورانی وجدانی روحانی خطاب لسانی دے نال ساڈے قلوب ذہن نو منور و مطر فرماون تمام احباب اول تو لے کے آخر تائیں کسی احباب دا ہاتھ تلے نہ ہوئے تمام احباب استاد دا محبت نال استقبال فرماؤ نعرہ تکبیر گج وج کے سینے دا زور لا کے نعرہ تکبیر نعرہ رسالت سارے بولو نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری نعرہ حیدری علماء اہل سنت علماء اہل سنت بسم اللہ الرحمن الرحیم قاری جاوید احمد سلطانی صاحب میرے رفیق سفر تشریف لے آندن سونی ناز شریف عطا فرماندن اس تو بعد انشاءاللہ میں سبق سنانا استقبالیہ نعرہ نعرہ تکبیر نعرہ رسالت جناب قاری جاوید احمد صاحب سلطانی تمام احباب ذوق اور محبت کے ساتھ ایک مرتبہ درود پاک کا نظرانہ پیش کر لیں بالکل نہایت ہی اختصار کے ساتھ چند اشعار نعت پاک کے پیش کرنے تمام احباب ذوق اور محبت سے پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ جڑا حضور دا عاشق جاگدہ بیٹھا ذرا مل کے پڑھ لوے صلی اللہ علیکہ یا رسول اللہ
وسلم علیکا یا حبیب نبی نبی گایا کرے رنگ لگ جان گے سبحان اللہ تھا کچھو چیوا دینا ذرا ہو چھکیا کچھو سبحان اللہ نبی نبی گایا کرے رنگ لگ جان گے مل کے بابا سے بلند پڑھ لو نبی نبی گایا کرے رنگ لگ جان گے جس بندے نو رب نے زبان دیتی ہے مل کے میرے نبی دی سناخانی کر لوے نبی نبی گایا کارے رنگ لگ جان گے نبی نبی گایا کارے رنگ لگ جان گے میلاد منایا کارے رنگ لگ جان گے نبی نبی گایا کرے رنگ لگ جان گے میلاد منایا کرے رنگ لگ جان گے نبی نبی گایا کرے نبی نبی گایا کرے اور قابل توجہ شعر اللہ جے توفیق دے تینو میرے دوستا اللہ جے توفیق دے تینو میرے دوستا اللہ جے توفیق دے تینو میرے دوستا کی محفلاں سجایا کرے رنگ لگ جان گے محفلاں سجایا کرے رنگ لگ جان گے محفلاں سجایا کرے رنگ لگ جان گے میلاد منایا کرے رنگ لگ جان گے نبی نبی گایا کرے رنگ لگ جان گے نبی نبی گایا کرے اللہ پاک تینو جے او دے وے دولتا اللہ پاک تینو جے او دے وے دولتا پھر او دینا تو لٹایا کرے رنگ لگ جان گے او دینا تو لٹایا کرے رنگ لگ جان گے میلاد منایا کرے رنگ لگ جان گے نبی نبی گایا کرے نبی نبی گایا کرے اور حاصل کلام شعر قابل توجہ کہ نبی دے لنگر وچی مولا رکھیاں شفاوانے جڑا بندہ حضور دا لنگر کھاندا ذرا چھکیا کہ چاہو سبحان اللہ نبی دے لنگر وچی مولا رکھیاں شفاوانے نبی دے لنگر وچی مولا رکھیاں شفاوانے پھر کھایا تے کھوایا کرے رنگ لگ جان گے کھایا تے کھوایا کرے رنگ لگ جان گے کھایا تے کھوایا کرے رنگ لگ جان گے میلاد منایا کرے رنگ لگ جان گے نبی نبی گایا کرے نبی نبی گایا کرے اور آخری شعر
اور پلے بننا نالی گالے قابل توجہ شیر کہ اللہ پاک تینو جے او دیوے بچڑے اللہ پاک تینو جے او دیوے بچڑے اللہ پاک تینو جے ہاں دیوے بچڑے قرآن پڑھایا کر رنگ لگ جان گے قرآن پڑھایا کر رنگ لگ جان گے قرآن پڑھایا کر رنگ لگ جان گے میلاد منایا کر رنگ لگ جان گے نبی نبی گایا کر رنگ لگ جان گے نبی نبی گایا کرے